علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وأشهد أن محمدًا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔ رمضان مہینہ رحمت دا رمضان مہینہ رحمت دا ہاتھ چک کے یار دعا مانگ لے، منہ منگیا تینوں مل جانا، تو رب دی خاص عطا منگ لے۔
تے کر توبہ یار گناہاں تو، کر توبہ یار گناہاں تو، دی رحمت ہیٹ پناہ منگ لے، جتوں سارے نبی منگ دے رہے، تمہیں اوتھوں یار صدا منگ لے، تے در کھول دے مولا رحمت دے، در کھول دے مولا رحمت دے، ساڈے عیب گناہ سب معاف چا کر، کر کرم دی بارش ہر کہتے، ساڈے سینے بغض چو صاف چا کر، تے محروم نہ کر، محروم نہ کر مولا رحمت تو، اج اپنی رحمت خاص چکر، اے سچ ہے اسی مجرم ہاں، اے سچ ہے اسی مجرم ہاں، پر تیرے بندے ہاں سانو معاف چکر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، درود و سلام امام کائنات سید الاولین والآخرین، کل کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے ہے۔ سامعین محترم، رمضان المبارک دا الوداعی خطبہ جمعۃ المبارک ہے، ہو سکتا ہے اگلے رمضان اندر مینوں ایتھے کھڑا ہونا نصیب نہ ہوئے، یا تہانوں انہاں صفاں تے بیٹھ کے مسجد دے اندر فریضہ جمعہ ادا کرنا نصیب نہ ہوئے۔ اللہ پاک کو دعا کرنے اللہ تعالیٰ اس ماہ رمضان نو ساڈے واسطے باعث برکت اور باعث نجات بنا دے۔ سامعین محترم، پچھلے جمعے اس چیز دا اعلان کیتا سی کہ فتح مکہ دے حوالے نال تہاڈے سامنے انشاءاللہ چند گزارشات پیش کرانگا، لیکن ساتھیاں دے اصرار دی وجہ تو اس موضوع نو انشاءاللہ العظیم رمضان المبارک تو بعد بیان کیتا جائے گا۔ اس جمعے انشاءاللہ العظیم تہاڈے سامنے اللہ پاک دی جنت دیاں چند نعمتاں دا ذکر کرانگا، کیونکہ یہ مہینہ رحمتاں والا برکتاں والا مہینہ ہے، اور ایدہ تعلق جنت دے نال زیادہ ہے، تو اس واسطے جنت دے دروازے بھی اللہ پاک نے کھول کے رکھے نے، تے کیوں نہ ہوئے اسی اج اس جنت دا ذکر سنیے، اور جنہاں نے روزے رکھے، نمازاں پڑھیاں، قرآن پڑھیا، تہجد دی نماز پڑھی، تراویح پڑھی، نیک اعمال کیتے، صدقہ خیرات کیتا، انہاں دا دل بھی خوش ہو جائے کہ اسی انشاءاللہ اس جنت دے اندر جانے۔ آؤ پھر اس جنت دے حوالے دے نال انشاءاللہ العظیم بڑے ہی خوبصورت اور بڑے ہی اعلیٰ
قرآن پاک اور حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جو مناظر بیان کیتے نے تہاڈے سامنے رکھنا چاہنا۔ سب تو پہلے اسی اس بات دی طرف دھیان کرگی، اس بات دی طرف توجہ کرگی کہ مرد ہوئے یا عورت ہوئے، کوئی بھی ہوئے، جیڑا بھی نیک عمل کرے گا اللہ انہوں جنت دا داخلہ نصیب فرمان گے۔ پاویں او مرد ہوئے پاویں کوئی عورت ہوئے، اللہ دے ہاں نیکیاں دی تقسیم کوئی نہیں۔ جن نے جو نیکی کیتی ہے اللہ پاک انشاءاللہ اس بندے نو قیامت دے دن اودیاں نیکیاں دے بدلے اندر جنت عطا کرن گے۔ اسی بھی انشاءاللہ العظیم اس جنت دے طالب ہاں، اسی بھی اس جنت دے مسافر ہاں، اسی بھی اس جنت دے راہی ہاں، اسی بھی اس جنت دے طلبگار ہاں، اور ساڑھے جو ہر بندہ چاہتا ہے، ہر عورت چاہتی ہے کہ اسی اس جنت دے اندر داخل ہو جائے۔ وہ جنت ہے کنج دی، اس جنت دے اندر اللہ نے کی تیار کیتا ہے، کس انداز نال تیار کیتا ہے، کی لبنا ہے اور کی اتھے اللہ پاک نے رکھے ہے۔ انشاءاللہ آؤ اللہ دے قرآن تے غور کرو اور انشاءاللہ العظیم اسی نعمتاں نو سن کے تے ساڈے اندر جذبہ ایمانی بھی تازہ ہوئے گا اور نیک کام کرن دا شوق بھی پیدا ہوئے گا۔ انشاءاللہ جذبہ ایمان بھی بڑھے گا، ایمان بھی تازہ ہوئے گا اور ساڈا انشاءاللہ نیک کام کرن تے شوق بھی ود جائے گا۔ آؤ اللہ دے قرآن تے غور کرو۔ فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ جَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرمایا وَسَارِعُوا، جلدی کرو، دوڑا لا دیو، تیز ہو جاؤ نا۔ وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ، اپنی اللہ دی مغفرت دے وال، بخشش دے وال جلدی کر لو، دوڑا لا دیو۔ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، تے فرمایا اس جنت دے واسطے دوڑا لا دیو نا جس جنت نو اللہ پاک نے زمین آسمان دے برابر تیار کر چھڑیا ہے۔ فرمایا اعدت للمتقین، فرمایا اس جنت دے اندر جان والا گروہ کیڑا ہوئے گا، متقین دا گروہ ہوئے گا، اللہ کو ڈرن والے بندیاں دا گروہ ہوئے گا۔ جنہ زمین تے اللہ نو راضی کر لیا او جنت دے اندر جان گے، جنہ زمین تے کائنات دے رب نو خوش کر لیا او جنت اندر جان گے۔ فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ فرمایا اس جنت دے والے دوڑا لا دیو، اس جنت دے والے دوڑنا شروع کر دیو۔ جنت کنج دیئے، او جنت دامداز کنج دائے، رب نے کنج دی جنت بنائیے۔ آہن میں تینو لے چلا اللہ دی عدالت اندر، بندہ جدو قیامت دے دن قبر دے اندروں اٹھایا جائے گا، قبر دے اندروں نکالیا جائے گا، رب دی عدالت اندر پیش
پیش کیتا جائے گا اور اللہ دی عدالت اندر بندے دے ہاتھ دے اندر نامہ اعمال دیتا جائے گا ان نامہ اعمال سجے ہاتھ اندر مل گیا تے جنت دا مسافر بن گیا ان نامہ اعمال سیدھے ہاتھ چ لب گیا تے جنت دا راہی بن گیا ان اللہ دی عدالت اندر دے نیک اعمال زیادہ ہو گئے تے جنت دا داخلہ مل جائے گا اگر ایتا نامہ اعمال برا نکلیا اگر ایتے نامہ اعمال اندر غلطیاں زیادہ نکلیاں پھر اللہ دی عدالت اندر نامہ اعمال کھبے ہاتھ چ لبے گا اور اس بندے نو جہنم دے وال ٹور دیتا جائے گا اللہ سارے نو جہنم کو بچا کے جنت دا مسافر بنا دے وے کو آمین اللہ سارے انو جنت دا مسافر بنا دے وے اے ہن جنتی بندہ اپنے سجے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑیا ہویا ہے نامہ اعمال لیا ہویا ہے تے نالے لوکاں نو کھاندا پھردا ہے لوکاں نو کھاندے آ ویکھو میرا نامہ اعمال مینوں سجے ہاتھ چ لبے ہے آ ویکھو نہ مینوں اللہ نے میرا نامہ اعمال سجے ہاتھ چ دے چھڑیا ہے میں اج جنت دے اندر چلا جانا ہے میں جنت دا مسافر بن چکی آواں ہے انہیں بندہ جڑا اپنا نامہ اعمال لے آئے تے جنت دے بلے جاندا پی آئے جنت دے دروازے تے بندہ انج پہنچ آئے نا تے رب دا قرآن کی بیان کر دے فرمایا وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤوا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام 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 علیکم طبتم فادخلوها خالدین فرمایا اے بندیانا سجیت دے اندر نامہ اعمال لے آئے آ تیرے واسطے رب دی جنت کھول دیتی گئی ہے جنت دے دروازے کھول دیتے گئے نے فرشتے جنت دے دروازے دے اندر کھڑے نے تے نالیاں دینے سلام سلام علیکم طبتم فادخلوها خالدین اوے جنتی سردارا جنتی نوابا آنا تیرے تیرا بدیاں سلامتیاں ہون تیرے تیرا بدیاں مہربانیاں ہو گئیاں تیرے تیرا بدیاں کرم نوازیاں ہو گئیاں اللہ نے تینو اپنی جنت دا مہمان بنا دیتے آ تیرے وہاں سے جنت دے دروازے کھل گئے نے جنت دے 8 دروازے کھلے ہوئے نے جنت دے 8 دروازے کھلے ہوئے نے اور جناب اے جنتی دروازیاں دے اندر فرشتے استقبال کرنوا سے کھڑے ہوئے نے اے ہن بندہ جنت دے اندر داخل ہون لگے ہے بندہ جنت دے اندر داخل ہویا ہے میرے پیغمبر دے کول صحیح مسلم دی اندر روایت آندی ہے میرے پیغمبر دے کول یہودیاں دا ایک عالم آیا آکے عرض کر دے محبوب پیغمبر جی جدو جنت دے اندر چلے جانگے جدو جنتی جنت دے اندر داخل ہو جانگے پھر جنتیاں نوتے سب تو پہلے اللہ پاک کس چیز دے نال استقبال کرنگے ساریاں تو پہلے جنتیاں دا استقبال کس چیز دے نال کیتا جائے گا ساریاں تو پہلے جنتیاں نو کی عطا کیتا جائے گا آنا جے چاہنا ہی اس جنت دا مسافر بن جاما جے چاہنا ہی اس جنت دا راہی بن جاما پھر سننا جنت دے اندر سب تو پہلے کی لبے گا میرے آقا فرماندے نے جدو بندے جنت دے اندر جنتی چلے جانگے سب تو پہلے اللہ پاک اپنے جنتی نوابانوں کھانا کھلانگے
سب تو پہلے جنتیاں نو جنت دے اندر کھانا لبے گا کیونکہ بندہ سفر کر کے جائے تے تھک جاندے بندہ سفر کر کے جائے تے پھر بندے نو بھوک لگ جاندی ہے بندے نو پیاس محسوس ہو جاندی ہے لے جنت دے اندر جنتی گئے نے ہن سب تو پہلے جنتی کھانا ملن لگی ہے فرمایا میرے محبوب پیغمبر نے سب تو پہلے جنت دے اندر جڑا جنتی کھانا دیتا جائے گا مچھلی دا جگر ہوئے گا مچھلی دا جگر اللہ پاک جنتی نواباں نو کھلان گے اے پہلا کھانا جنتی نواباں دا مچھلی دا جگر اچھا دوسرا کھانا کی لبے گا فرمایا دوسرا کھانا اللہ پاک نے جنت دے اندر بیل دا تیار کیتا ہے بیل دا گوشت کھلایا جائے گا جنتیاں نو اللہ جنت دے اندر دوسرا کھانا بیل دا گوشت مل گیا ہن آخر کھانے دے نال پانی دی بھی طلب ہوندی ہے اللہ فرماندے نے دنیا دے پانی دی گل نہیں میں جڑا جنت دے اندر پانی تیار کیتا ہے او دا نام سلسبیل رکھیا ہے میں سلسبیل دا پانی پلاواں گا اپنے جنتیاں نو سلسبیل دی نہر دے اندروں پانی پلایا جائے گا ٹھنڈا پانی صاف پانی شفاف پانی اللہ میٹھا پانی لذیذ پانی اور ذائقیاں تو بڑا ہی خوبصورت اعلیٰ پانی فرمایا سلسبیل دا پانی لبے گا جنتیاں نو اللہ ان جنتیاں کھانا بھی کھا لیا ان جنتیاں پانی بھی پی لیا اللہ جی ان اگے جنتیاں نو کی دینے اے بیکھو نا دنیا دا انداز میں تواڈے سامنے رکھا بندہ دنیا دے اندر کوشش کر دے میرا گھر اچھا ہوئے میری رہائش اچھی ہوئے اللہ فرماندے نے ہوئے جنتی نوابا پریشان نہ ہو میں تیرے واسطے جنت دے اندر جڑے گھر بنائے نے میں تیرے واسطے جنت دے اندر جڑے محل بنائے نے میں تیرے واسطے جنت دے اندر جڑے عالی شان بنگلے تعمیر کیتے نے میں تینوں بنگلے دیاں گا اللہ انہاں بنگلیاں دا انداز کی ہوئے گا اللہ او بنگلے کنج دے بنے ہونگے اللہ انہاں دا طریقہ کی ہوئے گا بنگلیاں دا فرمایا میرے بندے او جڑا تیرا کار میں تعمیر کیتا ہے میں جڑا تیرا بنگلہ تعمیر کیتا ہے میں اس بنگلے نو ایک ایٹ سونے دلا چھڑیے ایک ایٹ چاندی دلا چھڑیے ایک ایٹ سونے دی ایک ایٹ چاندی دی اللہ غارہ کس چیزا فرمایا کہ کستوری دا گارہ لگا کے اور او دے اندر جناب موتی پا کے ہیرے جواہرات پا کے یاقوت و مرجان پا کے میں اللہ پاک نے جنت دی چھت تیار کر چھڑیے تے فرمایا اس جنت دے اندر اس محل دے اندر میں اتنا لمبا چوڑا محل بنا چھڑے آئے نا فرمایا کہ 60 میل دا ایک موتی تراش کے اس موتی دے اندر میں جنتی دا خیمہ لگا چھڑے آئے او یار 60 میل دا موتی اندازہ لا 60 میل کتنا بڑا ہوئے گا ایک موتی اللہ دی جنت اندر پھر اس موتی دے اندر فرمایا میں اللہ نے تیرا خیمہ لگا چھڑے آئے اللہ کرتے بیخ لے آنا ہے کار بڑا سونا بنے ہوئے ہے بنگلہ بڑا سونا بنے ہوئے ہے کتے جناب ایک ایٹ سونے دیئے ایک ایٹ چاندی دیئے کستوری دا گارہ لگی ہے اور جناب یاقوت و مرجان اس جنت دے اندر لگے ہوئے نے اللہ ان اس جنت دے اندر اس محل دے اندر میں نو اور بھی نعمتاں چاہی دیاں نے فرمایا میرے بندے آتے سینا اس جنت دے والے آتے سینا وساریو
इला मगफिरतिम मिन रब्बिकुम व जन्नतिन अर्जुहा समावातु वल अर्ज़। फरमाया ते सही हो मेरे बंदे उस जन्नत दे वल कदम चुक ते सही मेरे बंदे उस जन्नत दे वल। फरमाया मैं उस जन्नत दे अंदर तेरे वास्ते तेरे महल दे अंदर तेरे वास्ते जेड़े बर्तन रखे ने सोने ते चांदी दे रखे ने। सोने ते चांदी दे बर्तन जन्नत अंदर है। वेखना माड़े बंदे नूं सोना वेखना नसीब नहीं हुंदा, हुण ते फिर लखां नूं सोना करास कर गया तोला। मेरे वीर फरमाया मेरे जन्नती नवाबा जदों तू जन्नत दे अंदर आएगा मैं तेरे महल दे अंदर बर्तन भी सोने ते चांदी दे रख छड्डे ने। दुनिया दा वड्डा तो वड्डा बादशाह होवे, वड्डे तो वड्डा चौधरी होवे, किसे दे दरवाजे सोने दे लगे नहीं तेनू मिलणगे, किसे दियां घर दियां सीढ़ियां तेनू चांदी ते सोने दियां लगियां नहीं मिलणगियां। अल्लाह फरमांदे ने ओ मेरे जन्नती नवाबा आना मैं तेरा जन्नत दे अंदर जेड़ा घर बनाए मैं उस घर दे अंदर बर्तन भी सोने ते चांदी दे रखे ने, दरवाजे भी सोने ते चांदी दे ला छड्डे ने। तेरे घर दे अंदर सीढ़ी भी सोने ते चांदी दी लगा छड़िए। आ रब दी जन्नत ऐ मेरा तेरा घर जन्नत वाला है, ऐ मेरा तेरा महल जन्नत वाला है, ऐ मेरा तेरा खैमा जन्नत वाला है जिदे अंदर बर्तन भी सोने ते चांदी दे, जिदे अंदर छत भी अल्लाह ने याकूत तो मरजान दी पा छड़िए, इट जनाब सोने ते चांदी दी ला छड़िए। अल्लाह जी हुण असीं जन्नत दे अंदर और भी नेमतां वेखना चाहने और की जन्नत दे अंदर लभेगा। मेरा अल्लाह फरमांदे मंग मेरे बंदे की मंगना है। सही हदीस अंदर आंदे एक सहाबी आया आके अर्दा करदा महबूब पैगंबर जी मैनू घोड़ियां दे नाल बड़ा प्यार है, दसो ना जन्नत दे अंदर घोड़े भी लभणगे कि नहीं लभणगे, मैनू जन्नत दे अंदर घोड़ा भी मिलेगा कि नहीं मिलेगा। मेरे पैगंबर फरमांदे ने ओ मेरे सहाबी अल्लाह फरमांदे ने वाला कुम फीहा मा तश्तही अनफुसुकुम वलकुम फीहा मा तदऊन। फरमाया ओए मेरे जन्नती नवाबा मंगना तेरा काम में, अता करना मैं रब दा काम में। दुनिया दे अंदर तू मेरियां मन के आए, दुनिया दे अंदर तू मेरी मनदारी आई, अज जन्नत दे अंदर मैं रब ने तेरियां मननियां ने। मंग की मंगना है आंदे नबी पाक जी मैनू घोड़ा जन्नत दा चाहिदा है। आका फरमांदे ने हाँ हाँ मेरे सहाबी तेनू जन्नत दे अंदर घोड़ा लभेगा, तेनू सैरो तफरी करन वास्ते घोड़ा लभेगा, लेकिन घोड़ा जेड़ा है आम घोड़ा नहीं होएगा। फरमाया अल्लाह पाक याकूत मरजान दे नाल उस घोड़े नू तैयार करनगे और उस घोड़े नू जनाब सोने दे पर लगे होणगे। इंज तैयार शुदा घोड़ा बंदे दे सामने आ जाएगा। ए जन्नती नवाब उस घोड़े ते बैठ जाएगा। स्टीयरिंग संभालन दी जरूरत कोई नहीं, ब्रेकां लाउण दी जरूरत कोई नहीं, पेट्रोल पवाउण दी जरूरत कोई नहीं। अल्लाह फरमांदे ने घोड़े ते बैठना तेरा काम होएगा, सारी जन्नत दी सैर करवाना उस घोड़े दा काम होएगा। उस जन्नत दे अंदर तेन इंज दा घोड़ा लभना। अवीर है जन्नत रब दी है जिन्हें अल्लाह पाक ने मैनू तेनू देनी है। फरमाया कि उस जन्नत दे अंदर घोड़ा भी लभेगा ते सोने ते चांदी दा बनिया लभेगा, जेड़ा थकेगा भी नहीं। जन्नत इतनी बड़ी जन्नत, हदीस से पाक अंदर आंदा है एक दरख्त इतना बड़ा होएगा 100 साल भी घोड़ा उस दरख्त दे थल्ले चलदा रहे। अरबी नस्ल दा घोड़ा, ऐ साडे घोड़े नहीं, अरबी नस्ल घोड़ा जेड़ा तेज दौड़दा है, तेज रफ्तार घोड़ा। फरमाया 100 साल नसदा रहे, एक दरख्त दी छां ना मुके। इतनी बड़ी जन्नत और इतने बड़े दरख्त। फरमाया कि उस घोड़े ते बैठ जाएगा, अल्लाह तेन उस घोड़े दे जरिए पूरी जन्नत दी सैर करवाएगा।
اے ہے او جنت آؤ اس جنت دے طالب بنو فرمایا وساریو الی مغفرت من ربکم وساریو الی مغفرت من ربکم وجنت عرضها السماوات والارض اعدت للمتقین اللہ اللہ فرمایا جنتی جنت دی اندر جان گے خواہشاں کر دے پینے اللہ مینوں اے چیز لب جاوے اے چیز مل جائے اوے ویر رب نے جنت بنان اندر کسر چھڑی کوئی نہیں رب نے جنت سجان اندر کسر چھڑی کوئی نہیں اللہ اللہ او جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ ہے مچھلی دی پہلی مہمانی او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ ہے مچھلی دی پہلی مہمانی جی دے وچ نے سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جی دے وچ زمردی زمیناں تے بچھیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے کیسی عیش و عشرت دے دریا بہے نے اندازہ نہ جنت دا کدی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے اللہ اللہ فرمایا وساریو الی مغفرت من ربکم وجنت عرضها السماوات والارض اے ویکھنا جنت دے اندر گھوڑا بھی سیر کرن واسطے لب گیا اللہ اللہ اور کی جنت دے اندر رکھیا ہویا ہے فرمایا میرے جنتی نوابا میں تیرے واسطے جنت دے اندر چاند نہراں تیار کیتیاں نے 4 قسم دیاں نہراں اللہ دی جنت اندر ایک نہر پانی دی نہر دوسری نہر شراب طہورا دی نہر تیسری نہر جناب شہد دی نہر میٹھا شہد پیارا شہد فرمایا چوتھی نہر دودھ خالص دودھ دی نہر اے 4 نہراں فرمایا میں جنت دی اندر اپنے جنتی بندیاں واسطے تیار کیتیاں نے میرے بندے آن گے جنت دے اندر اے ویکھنا شفاف پانی چلدا پیا بندے دا دل کردے میں پانی پی لواں بندے دا دل کردے میں پانی پینے انج جناب اللہ فرماندے نے میرے جنتی نوابا دنیا دی نہر نہیں اے جنت دی نہر اے میں ایک کنارہ چاندی دا بنایا ہے دوسرا کنارہ سونے دا بنایا ہے ایک کنارہ چاندی تے ایک کنارہ سونے دا فرمایا تواڈے پین دے واسطے میں کناریاں دے اوتے سونے تے چاندی دے برتن رکھ چھڈے نے میرے جنتی نواب پانی پینا انہاں نہراں دے اندروں بندے دا دل کردے میں دودھ پی لواں اللہ اللہ دودھ لب جائے گا خالص دودھ لب جائے گا جنت دا دودھ لب جائے گا اے بندہ جناب جنت دا دودھ پی کے اپنے جناب پیاس بند ختم کرے گا اللہ اللہ فرمایا شہد دیاں لوڑا پیاں نے نہراں شہد دیاں بھی چل دیاں پیاں نے اللہ میں چاہنا اے نہراں جڑیاں چل دیاں پیاں نے انہاں دے اندروں پانی میرے خیمے اندر آوے میرے گھر دے اندر آئے نا اللہ فرماندے نے جنتی نوابا مانگتے صحیح میں پورا کرانگا میں تیرا رب تیرے نال وعدہ کیتا ہے فرمایا مانگنا میں تینوں عطا کراں آندے اللہ میں چاہنا اے جنتا شراب طہور دا پانی میرے خیمے اندر آئے خالص دودھ دا پانی میرے خیمے اندر آئے جناب شہد میرے خیمے دے اندر آئے اللہ فرماندے نے ارادہ تو کیتا ہے منگیا تو اوے خاندہ پی پانی تیرے خیمے اندر اے تینوں ٹکے مارن دی بھی لوڑ کوئی نہیں پوے گی تینوں کیاریاں کڈن دی بھی لوڑ نہیں پوے
پوے گی اللہ اے جنت جتے تینوں پریشانی ہوئے گی کوئی نہیں اے تے پانی نے جڑے جنت دے اندر لبن گے تسنیم پانی لبے گا سلسبیل پانی لبے گا سننا ان جنت دے اندر اللہ پاک نے پھل بھی بنائے نے جنت دے اندر اللہ پاک نے میوے بھی بنائے نے اللہ فرماندے نے میں جنت دے اندر جڑے بیریاں تیار کیتیاں نے بغیر کنڈیاں تو تیار کیتیاں نے کنڈیاں والیاں بیریاں نہیں نے بغیر کنڈیاں تو بیر لبن گے سانو تھے فرمایا تیمہ لگیاں ہونگیاں کیلیاں دیاں اور فرمایا کھجوراں دے درخت ہونگے سیب تے انار ہونگے جنت اندر فرمایا سننا ایک کھجور فرمایا جنت دی ایک کھجور اے جناب ایک ہاتھ جڈی بڑی جنت دی ایک کھجور ہوئے گی ایک حدیث اندر آندہ ہے جناب مٹکے چاٹیاں جنت دی اندر اسی رسی لڑکنے آئے ایک چاٹی جڈی ایک کھجور ہوئے گی فرمایا انداز کی ہوئے گا کھجور دا فرمایا میں اللہ نے جنت دی کھجور تیار کی تیئے انج دی کھجور دودھ دے نالوں سفید اے بیخنا تے سانو کھجوراں کے جدیاں لب دیاں نے سفید کھجور بیکی کوئی نہیں کسے فرمایا جنت دی کھجور جیڑیے سفید رنگ دی دودھ رنگی سفید شہد نالوں مٹھیے تے مکھن دے نالوں نرمے مکھن دے نالوں نرم کھجورے تے اللہ فرماندے نے میں کھجور دے اندر گٹک بھی کوئی نہیں رکھی بغیر گٹک تو بغیر گٹھلی تو تیار کر چھڑیے کھجور ایڈی نرم کھجور میرا بندہ ماتیوں نو کھان لگے تے کھجور رکاوٹ دے اندر آ جائے او گٹھلی جڑی رکاوٹ بن جائے اوے چاک مار کھاندا جا کھجور فرمایا ایدہ مزہ بھی ختم نہیں ہوئے گا ایڈی لذیذ کھجور ہوئے گی تیرا دل کرے گا کھاندا جاواں اللہ اللہ فرمایا میں جنت دی اندر انج دیاں نعمتاں رکھیاں نے فرمایا ایک جنتی بندہ جڑا ساریاں تو چھوٹا جنتی بندہ ہے جڑا جیویاں کو مار کے مسے جنت دی اندر گیا ہے اللہ فرماتے نے میں انہوں کی عطا کرنے بیخنا ایتھے بندہ سردار ہوئے چودری ہوئے تے جناب وزیر اعلیٰ پی ایم این اے ہوئے دو چار گڈیاں گیم دیاں نے چار پانچ گاڑ نال ہوندے نے بیخنا اللہ فرماندے نے جڑا ساریاں تو چھوٹا جنتی جنت دی اندر جائے گا میں اس جنتی نو 1000 نوکر عطا کرانگا 1000 نوکر لبے گا میرے ویر ایتھے میری تیری گل سنوا سے تیار کوئی نہیں مسلح تے مسجد دی اندر زمین تے سجناب اپنا سار رکھ لے تے رب کلو مانگنا اللہ میں دنیا کی کرنی ہے میں نو جنت دے اندر جو 1000 نوکر لبدا پی ہے فرمایا نوکر اگے پیچھے ہونگے دے کئی جناب دی خدمت کر رہے ہونگے کئی دے واسطے پانی پکڑ کے کھڑے ہونگے کئی جناب دے آسے پاسے چکر لاندے پہ ہونگے اوہ جنتی نوابہ دسنا کس چیز دی ضرورتی دسنا کی چانے تینو لیا کے دے نا 1000 نوکرے انج بندے دا دل کرے گا میرا دل کر دے میں سیب کھالا حدیث پاک اندر کی آمدے فرمایا کہ بندے دا دل کی تے سیب کھانتے فرمایا کہ 1000 نوکر جڑائے 1000 غلام جڑائے دے دو ماتھا دے اندر تھالیاں بن گیاں یعنی 1000 نوکر بندے 2000 تھالیاں بن گئیاں ایک ہاتھ دے اندر سونے دی تھالی ایک ہاتھ دے اندر چاندی دی تھالی فرمایا 2000 تھالیاں میں رب نے جنت دی سونی بنائیے انہا 2000 تھالیاں دا ڈزین آپس نہیں ملدا ہوئے گا انہا دی رنگت بھی آپس دی اندر نہیں ملدی ہوئے گی فرمایا ایڈی سونی میں رب نے جنت بنائیے ان بندے نے سیب منگی ہے فرمایا کہ ہر تھالی دی اندر ایک سیب ہے یعنی ان 2000 دی تعداد سے باندھی انج کر کے فرمایا ہر تھالی دی اندر سیب دا رنگ بھی مختلف ہے تے سیب دا ذائقہ بھی مختلف ہے 2000 رنگ دے سیب 2000 ذائقیاں دے مختلف سیب بندے دے سامنے پیش کیتے جان گے اے ہے میرے رب دی جنت اے ہے میرے رب دی جنت جڑی اللہ نے مومن بندیاں واسطے تیار کی تھی جڑی
جڑی اللہ نے اپنے نیک بندیاں نو عطا کرنی ہے ہن جنتی نواب اپنے جناب محلاں دی اندر اپنے خیمیاں دی اندر اپنے بنگلیاں دی اندر تکیے لگے نے کلین بچھے نے سونے دیاں تاراں دے پلنگ بنے نے اے جناب دن اوتھے جنت دے محل دی اندر چودھری تے سردار بن کے انج تکیاں دے نال ٹیک لگا کے بیٹھا ہویا ہے نا اے سردار صاحب اے جنتی نواب اے دا دل کر دے او پرندے پھر دے نے جنت دے میرا دل کر دے میں اس پرندے نو کھا لوانا مینوں بڑا سونا لگ دے پرندہ مینوں بڑا پیارا پہ لگ دے پرندہ میرا دل کر دے مینوں کھا لوانا ہجے ارادہ کیتا ہے پرندہ فوراں دے کول آ گیا ہے دے کول آ کے بیٹھ جاندا ہے ہونے آندے نو بناون دا فکر پکاون دا فکر فوراں جناب پرندہ ذبح ہو گیا گوشت زندہ بن گیا ہن جناب فوراں روسٹ ہو کے ایک ٹرے دے اندر دے سامنے آ گیا ایک سکنٹ بھی نہیں لگیا ایک منٹ بھی نہیں لگیا فوراں دے سامنے آ کے آئے نا ہے ہونے نے کھاتا ہے اے دیاں ہڈیاں بچ گئیاں نے اے دیاں ہڈیاں بچیاں ہونے آندا ہے کہ میں ہڈیاں کتے سٹا جنت اینی سونی ہے جنت ایڈی پیاری ہے نا میں ہڈیاں کدھر لے کے جاواں انج ارادہ سوچ دئی پیا ہوئے گا وہ ہڈیاں دوبارہ پرندہ بن کے پھر اڑ جائے گا میرے رب دی جنت ہے اے میرے رب دی بنائی ہوئی جنت اے مومن بندیاں نو عیش و عشرت لبے گی جنت اندر ویکھنا بندہ چاہے گا اللہ مینوں لباس دی بھی ضرورت ہے جنت اندر میں لباس بھی چاہنا جنت اندر اللہ فرماندے نے اوے میرے جنتی نوابا میں طوبہ درخت لگایا ہے او دے تو تیرے واسطے میں لباس تیار کرنا ہے تے میں ایک ایک وقت دے اندر 70 جوڑے دیواں گا رنگ بھی مختلف ہونگے خوبصورت بھی ہونگے ریشم دے بنے ہوئے کپڑے ہونگے سلے ہوئے کپڑے ہونگے تیار شدہ کپڑے ہونگے جنتی نواب دے واسطے جنت دا لباس دی خصوصیت کدے پرانا نہیں ہوئے گا جنت دا لباس بندے کھادا ہے کدے پیشاب نہیں آئے گا جنت اندر ویکھنا پھر کھانا پینا کدھر جائے گا اللہ فرماندے نے جنت دی اندر میں ایک ایک بندے نو 100 بندے دے کام دی طاقت دیاں گا ایک ایک بندے کل 100 بندے دی طاقت جنی طاقت ہوئے گی فرمایا کھانا پھر کدھر جائے گا فرمایا میرے جنتی نوابا کھاندا تو جائے گا ڈکار آئے گا ہضم ہو جائے گا پسینے دے نال تیرا کھانا ہضم ہو جائے گا اللہ پسینے دے اندروں تے بدبو آیا کر دیئے دنیا دا پسینہ کوئی قریب بھی کھڑا ہون واسطے تیار نہیں ہوندا فرمایا میرے جنتی نوابا تو جنت دی اندر کھڑائے ایتے جڑا تیرا پسینہ ہی میں کستوری نالو سونا بنا دیاں گا ایتے کستوری دے نالو سونا تیرا پسینہ لگے گا اے خے میرے رب دی جنت اے خے اللہ دی نعمتاں والی جنت اے خے میرے رب دی تیار کردہ جنت ویکھنا بندہ جنت دی اندر بیٹھے ہونے دے دل دی اندر خیال آیا ہے میں جاوانا دنیا دی اندر میرا فلانا دوست میرا فلانا یار بیلی میرا فلانا رشتہ دار میرا کاروبار دا ساجی مانو مل کے آوانا فرمایا جا میرے جنتی نوابا چلا جانا مل کے آنا اے جائے گا ساری جنت لبے گا انہوں اپنا دوست کوئی نہیں ملے گا آکھے گا اللہ میرا بیلی مینو جنت دی اندر کوئی نہیں لبیا ہو کدھر چلا گیا ہے اللہ فرمان کے تیرا بیلی دنیا تے کام چنگے نہیں سی کردہ تو کام چنگے کردہ رہی ہیں میں تنو جنت دے چھڑیے انہوں میں دجھے پاسے ٹور چھڑے ہیں او جنت دے اندر نہیں آ سکیا ویکھنا یار اے نہ ہوئے دنیا دے کاروبار کٹھے کرنے دنیا دے اندر کٹھے رہنے جنت دے اندر ماتے وکرے وکرے نہ ہو جائے میں تے حدیث پاک اندرے بھی پڑھے ہیں نبی پاک فرمان دینے ایتھے جنہ دے خاندان نے اپنے خونی رشتہ دار نے جڑے جنت دے اندر جانگے اللہ اوتھے انہوں کٹھیاں کر چھڑے گا اوتھے جنت دے اندر کٹھے ہو جانگے میرے ویرنج دا خاندان تیار کرنا جڑا سارا جنت دا مہمان بن جائے جڑا سارا ہی جنت دے اندر چلا جائے فرمایا جنتی نواب جنت دے اندر پھر دینے اللہ دیا نعمتاں ویندے پھر دینے طرح طرح دیا نعمتاں
ملنوں آ رہی نے کئی جنتی جناب تھلے والی جنت دے اندر نے 100 درجے جنت دے اللہ نے بنائے نے 100 درجے 8 دروازے لائے نے 100 درجے بنائے نے سب تو تے جنت الفردوس ہے میرے نبی نے فرمایا اللہ دے کلو جنت فردوس منگیا کرو اللہ نو آکھیا کرو اللہم انی اسالک الجنت الفردوس بغیر حساب اللہ سی تیرے کلو جنت فردوس دا سوال کرنے سب تو تے جنت الفردوس ہے درمیان دے اندر ایک جنت ہے جدا نام جنت عدن ہے درمیانی جنت حدیث پاک اندر آمد ہے اللہ نے اس جنت نو اپنے ہاتھ نال تیار کیتا ہے اللہ نے اپنے کامل قدرت دے ہتھاں دے نال اس جنت نو بنایا ہے نا فرمایا 100 درجے جنت دے ایک درجہ جنت دا اینا دور ہے جی میں زمین تو سانو آسمان دے ستارے دور لگ دینے ایک ایک درجہ اینا جنت دا دور ایک دوسرے تو اینی مسافت دے اندر اینا تھلے والے جنتی جدو اتلیاں نو ویکھن گے ایمیں درجہ نظر آئے گا جی میں زمین تو ستارہ نظر آیا کر دے اللہ پاک نے ڈی وڈی جنت بنا چھڑیے اور جدے اندر اللہ پاک نے خیمے 60 میل دے تیار کر چھڑے نے کو سونا تے چاندی وافر مقدار دے اندر رکھ چھڑے آئے نا ان بندہ کہے گا اللہ سونیا میں جنت دے اندر آ گیا میں نو کار مل گیا میں نو برتن مل گئے میں نو جناب پانی دودھ شراب دیاں شہد دیاں نیرہ بھی مل گئیاں کھان واسطے پھل بھی مل گئے اللہ سواری واسطے کوڑے بھی مل گئے اللہ سارا کچھ لب گیا ہے ہن میں نو جنت دے اندر بیویاں بھی چاہی دیاں نے اللہ میں چاہنا میں نو بیوی بھی لب جائے جنت اندر اللہ فرما دینے میرے جنتی نوابا پریشان کیوں نہیں میں تیرے واسطے جنت دے اندر حوران دا بھی انتظام کر چھڑے ہے میں تیرے واسطے جنت دے اندر حوران بنا چھڑیاں نے حور مقصورات فی الخیام فرمایا بند حوران ڈبا پیک حوران موتیاں اندر بند حوران جنوں کسے مرد تے جن نے چھویا تک بھی نہیں ہوئے گا ایڈیاں خوبصورت حوران اتنی اعلیٰ انداز والیاں حوران حدیث پاک اندر آمدے فرمایا اگر دنیا دے بندے ساری دنیا میں دے دین اللہ پاک دے کنو جنت دی حور دا ڈبٹا منگن پوری دنیا میں دی قیمت ادا نہیں کر سکدے ایڈا خوبصورت انداز نحوران دا فرمایا ایک حور اگر اللہ پاک ست آسمانہ دے دروازے کھول کے ایک حور نو کہہ دین زمین تے جانکنا فرمایا کہ اللہ پاک اس حور دے جانکن دی وجہ تو اے جڑا سورج ساری دنیا نو روشن کردہ پی ہے فرمایا اس حور دی ایک تپش دی وجہ تو حور دے ایک نظر دی وجہ تو سورج بھی مدم پہ جائے او دے سامنے ایڈی پیاری اللہ پاک نے جنت دے اندر حور تیار کیتی ہے اے ویخنا خوشبو لانیا ایتے جناب نال دے 2-4 ساتھیاں نو خوشبو آن دیئے پتہ لگ دے نے خوشبو لائی ہوئی ہے فرمایا جنت دی حور دے جسم دی اندروں جڑی خوشبو آن دیئے اگر دنیا دی اندر حور چانک لبے تے پوری دنیا ہی خوشبو نال معطر ہو جائے پوری دنیا ہی خوشبو دے نال معطر ہو جائے اے حور جڑی اللہ پاک نے جنت دے اندر تیار کی دیئے فرمایا ایک ایک وقت دی اندر 70 جوڑے ایک ایک حور نے پائے ہونگے 70 لباس پائے ہونگے میری ماں بہن سننا تمہیں ان حوران دا ذکر سننا اللہ نے غیرت مند بنایا ہے انہوں اللہ نے حیادار بنایا ہے انہوں آج دنیا دی اندر تمہیں غیرت پیدا کر لے تمہیں حیا پیدا کر لے اپنے آپ تے حیا دی چادر اڑ لے اپنے آپ دے اندر حیا تے شرم پیدا کر لے فرمایا دنیا دی عورت جدو کل قیامت دے دن آئے گی میں اللہ پاک جدو جنت دے اندر کلاں گا اینا حوراں تے بھی میں سرداریاں دے چھڑاں گا اینا حوراں دا بھی میں سردار بنا چھڑاں گا ویکھنا دنیا دی عورت تے جنت دیاں حوراں تے سرداری پتہ لگ دے پھر اللہ پاک دنیا
دنیا دی عورت نو بھی اوتے شان تے مرتبے بڑے عطا فرمان گے پتہ لگدا ہے حوراں دے مقابلے دے اندر دنیا دی عورت زیادہ مقام رکھ دیئے دنیا دی عورت زیادہ عزت رکھ دیئے جنہیں جنت دی اندر جانا ہے تے اللہ دی جنت دی اندر حوراں تے سرداریاں کرنیاں نے میری ماں بہن تیار ہونا جنت دیاں حوراں تے سرداری کرن واسطے تیار ہونا جنت دیاں حوراں تے جا کے ملکہ بنن واسطے تیار ہونا جنت دیاں حوراں تے حکمرانی کرن واسطے میرے ویر اے جنت دیاں حوراں نے اللہ سارے نو جنت لے جائے اللہ سارے نو جنت لے اولیاء آمینہ کو کونی راتا جاندہ اللہ سارے نو جنت لے جائے اللہ پاک سانو سارے نو بغیر حساب تو جنت لے جائے تے دو حوراں ٹکرنیاں نے دو حوراں تے ایک دنیا دی بیوی ہن کئی آکھنا لے دنیا لی اوتھے بھی نال ہونی ہے ایتھے جان چھڑا کے مسیح اوتھے جانا مگر اوتھے ہی پہنچ جائے گی فرمایا جنت دے اندر جاؤ گے پھر لڑائیاں لڑائیاں کوئی نہیں ہونیاں پھر اوتھے امن ہی امن ہے سلامن سلام آئیے عزت ہی عزت ہے احترام ہی احترام ہے کوئی حسد نہیں کوئی کینہ نہیں کوئی سوکنا دا مسئلہ نہیں کوئی اور شور و گل نہیں بس امن ہی امن ہے سلام ہی سلام ہے ہر عورت ہر حور جیڑیے اپنے خامن دی فرما بردار ہوئے گی تابع دار ہوئے گی ایک ایک اشارے دے حکم دی تعمیل ہوئے گی اور جناب جنتی نواب ہوتے تکیاں تے جدو باما رکھ کے بیٹھا ہوئے گا اے دنیا دی اندر جڑے سیاہ ویکھ لو کسی نو کسی دی عزت پوجدی کوئی نہیں ہوتے اللہ فرماندے نے میں سارا نو جنت انجی دی دینی ہے کہ حسد دل چ آمنا ہی نہیں ہوتے حسد والا چکر ہی کوئی نہیں انج دی اللہ پاک فرماندے نے میں جنت دے اندر تانوں جگہ دینی ہے آؤ اس جنت دے ول فرمایا وساریو الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین فرمایا میرے جنتی نوابو میں جنت دے اندر جیڑیاں حوراں دینیاں نے شرمیلیاں اکھاں والیاں ہون گیاں موٹیاں موٹیاں اکھاں والیاں ہون گیاں بڑیاں خوبصورت ہون گیاں سرخ موتی دی رنگت والیاں ہون گیاں سفید موتی دی رنگت والیاں ہون گیاں تے میرے ویر فرمایا 70 جوڑے پائے ہون گے اس دے باوجود بھی پنڈلیاں دا گوشت گودا نظر آندا پیا ہوئے گا 70 جوڑیاں دی اندروں بھی نظر آ رہا ہوئے گا لیکن آئے گا انہوں ہی جڑا ہوندا شوہر ہوئے گا جدے نالو سہورت دے حور دے نال جدا نکاح ہوئے گا صرف وہی بندہ انہوں نے ویکھ سکے گا ہر بندے نو اللہ پاک نے دو حوراں عطا کرنیاں نے ایک دنیا دی بیوی نال مل جائے گی 3 ہو جان گیاں میرے ویر آؤ نا اسی اللہ دے کولوں اس جنت دے رائی بن جائے اللہ دے کولوں اس جنت دے طالب بن جائے فرمایا میں جنت دے اندر سب کچھ تیار کر چھڑے آئے جدو جنتی جنت دے اندر سب کچھ لے لین گے پھر میں اپنے بندیاں نو آکھاں گا میرے بندیو دسو نا ہن کی چاہیے تانوں ہن کسے چیز دی لوڑ تے نہیں رہ گئی کسے چیز دی کمی تے نہیں رہ گئی اے جنتی آکھن گے اللہ ان تے سب کچھ لب گیا اللہ ان کس چیز دی کمی رہ گئی ہے اللہ فرمان گے اوے میرے جنتیوں گل سنو نا ایک چیز رہ گئی ہے جڑی میں رب تانوں دینا چاہنا ایک چیز رہ گئی ہے میں جڑی اللہ تانوں دینا چاہنا جنتی آکھن گے ہن پتہ نہیں کی رہ گیا ہے سانو تے خیال ہی کو نہیں ہن کی رہ گیا ہر چیز انی لب چکی ہے اللہ فرمان گے اوے میرے جنتی نوابو ذرا اوتا نو نگاہ تے اٹھاؤ نا ذرا اوتا نو ویکھو نا اللہ پاک 70,000 نور دے پردے اپنے چہرہ پاک کو ہٹا دین گے اللہ فرمان گے اوے میرے جنتی نوابو ذرا اپنے اللہ نو ویکھ لو دنیا دی اندر نمازاں پڑھ دے سی پر مینوں ویکھیا کوئی نہیں سی دنیا دی اندر نیکی کر دے سی پر مینوں ویکھیا کوئی نہیں سی دنیا دی اندر زکات دین دے سی شوق سی رب نو جا کے ویکھنے جنت دی اندر چلے جاواں گے دنیا دی اندر حج عمرہ کر کے آندے سی میں اللہ نو ویکھن دے واسطے فرمایا او میرے جنتی نوابو ذرا ان نگاہ چکو نا میں اپنے اللہ
نو ویکھ لونا اے جنتیاں ج کر کے نگاہ اٹھاون گے اپنے رب دے چہرے پاک تے نظراں پہ جان گیاں حدیث اندر آندے ایویں ویکھ رہے ہون گے جویں 14ویں رات دا چن نظر آندا ہے دنیا تے جویں 14ویں رات دا چن مکمل ہو کے نظر آن لگ پیندا ہے ایویں فرمایا اللہ دا چہرہ مبارک بندیاں نو نظر آئے گا تے بندے عرصہ تک اللہ دے چہرے نو ویندے رہ جان گے بھول جان گے دنیا دی جنت دیاں حوراں بھول جان گے جنت دیاں نعمتاں بھول جان گے جنت دے محل بھول جان گے سونے تے چاندی دے برتن عرصہ تک اللہ دا دیدار ہی کر دے رہ جان گے عرصہ تک اللہ نو ویکھ دے رہ جان گے اے میر جنت جدی اندر رب دا دیدار لبنا ہے اللہ اللہ ہوئے بچ جنتاں دے عجب نظارے ہون گے او دیاں رحمتاں دے چل دے فوارے ہون گے بچ جنتاں دے عجب نظارے ہون گے او تے رحمتاں دے چل دے فوارے ہون گے او کڈا سونا ویلا دل بہار ہوے گا او کڈا سونا ویلا دل بہار ہوے گا جدوں اللہ پاک سونے دا دیدار ہوے گا ایتھے چکن والے چہرے اوتے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اللہ دا دیدار کرنا ہے کہ کوئی نہیں تے پھر ایویں کرنا ہے جویں اسی کردے پئے ہاں ہن ذرا سی نگاہ ماریاں اپنے گریبان اندر تے سی بھلا او کام کیتے نے جنہاں نال اللہ پاک دا دیدار لبنا سارے سوچئے تھوڑا جا تے فرمایا جنت دے اندر جدوں اللہ پاک دا دیدار لبے گا پھر اللہ فرمان گے ہن بس کرو جنتی ویکھی جاندے نے ہر چیز ہی بھول گئے یار کمال ہے جس رب نے اے دنیا بنائیے تے سانو دنیا کڈی سونی لگدی ہے اسی جناب لاہور چلے جائیے سانو آ بھول جاندا ہے جے لاہوروں کے اسلام آباد چلے جائے سانو لاہور بھول جاندا ہے تے جے اللہ مکے مدینے لے جائے سانو ہر شے بھول جاندی ہے دعا کرو اللہ سارا نے لے جائے مکے مدینے اللہ اے رمضان دا مہینہ جمعے دا ٹائم ہے اللہ سانو سارا نو مکہ مدینہ وکھا دے اللہ سانو سارا نو مکہ مدینہ لے جا تے میں پھر کہہ دیاں کہ دن کولو بدلو کو رات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی کیا بات جنہ ویکھیا انہاں نو پتہ ہے اسی تے ویکھیا کوئی نہیں سانو کی پتہ لگنا ہے اللہ سانو سارا لے جائے دن کولو بدلو کو رات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی جا کے کدی ویکھو جا کے کدی ویکھو کیا بات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی جیڑا بھی کو ویکھ لیندا مکہ تے مدینہ اے جیڑا بھی کو ویکھ لیندا مکہ تے مدینہ اے اس ویلے اوندا لوکو ٹھر جاندا سینہ اے او جیڑا بھی کو ویکھ لیندا مکہ تے مدینہ اے اس ویلے اوندا لوکو ٹھر جاندا سینہ اے اللہ سانو وی دکھا دے اللہ سانو بھی دکھا دے برسات تو مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی اللہ فرمان گے بس کر جنتی بس کرنا ہن چلا جا اپنے محل اندر ہن چلا جا اللہ نے اوتھے بھی عورتاں نوں باہر نہیں کڈن دینا ایتھے تے پھردیاں نے نا شرل اندا دل کردا جدھر مرضی لگی جاوے بندہ پیچھے لبدا پھردا تو پتہ لگدا پنڈ دے اس نوں کرتے اپڑی بیٹھی تے بندہ اودوں بھی لنگیا ہویا ہے بوڑھی ہن زمانہ انج دا آ گیا بوڑھی بندے نوں لبدی پھر بندہ بوڑھی نوں لبدا ساڈا کیونکہ حساب کتاب نہیں نہ رہ گیا تے جنت دی اندر بھی اللہ نے عورتاں نوں خیمے چ باہر نہیں کڈنا اوتھے خیمے چ ہی نہ رہنا
अंदाजा लाओ ए दुनिया ते जन्नत फिर जिथे सोच भी नहीं ये काम कर सकती, अकल भी नहीं सोच सकती ये गल। अल्लाह ने उत्थे भी आखना खैमे च रहन, बंदियां जाना जुमे दा बाजार लगेगा, हर जुमे वाले दिन जेड़ा सानू सिर पीड़ जुमे जेड़ा असीं नहीं पढ़न टाइम नाल आंदे ते ना रमजान च तो माशाअल्लाह असीं आ जाने अगे पीछे असीं चोखा काम ही करने जुमे वाले दिन उत्थे जुमे नूं अल्लाह दा दीदार होना करना हर जुमे वाले दिन ते औरतां फिर भी उत्थे घर ही रहना खैमियां च बंदे अल्लाह पाक नूं वेख के जाणगे ना इन्हां दा हुस्न और ज्यादा बढ़ जाएगा। हजरत यूसुफ नबी दा हुस्न होएगा जन्नत दे अंदर, हजरत यूसुफ पैगंबर दा हुस्न, हजरत आदम अलैहिस्सलाम दा 90 हाथ दा कद, अंदाजा लाओ कि कद कितना बड़ा होएगा, 90 हाथ दा कद होएगा। हजरत दाऊद अली सोनी ते खूबसूरत आवाज होएगी, हजरत ईसा वाली 33 साल दी जवानी होएगी, बीमारी कोई नहीं, लाचारी कोई नहीं, और उते बुढ़ापा कोई नहीं, परेशानी कोई नहीं, हमेशा हमेशा वो जन्नत ऐशो इशरत दा समान पैदा कर रही होएगी। और अल्लाह फरमानगे उन हफ्ते बाद जुमे वाले दिन आमी करी ते मैं तेनों अपना दीदार करांगा। अल्लाह को दुआ करने अल्लाह सानू भी इन्हां लोगों के अंदर शामिल फरमाए, अल्लाह सानू भी नेक अमाल करने की तौफीक अता फरमाए। अल्लाह पाक असी मर्द औरतां जितने भी आके जुमा अदा कर रहे हैं अल्लाह तेरे बंदे हैं, अल्लाह गलतियां कुताइयां हो गई ने, अज असी जन्नत का जिक्र सुनिया तो साडे दिल अंदर शौक पैदा होया कि वो जन्नत असां भी लैनी है ते जन्नत के अंदर अल्लाह पाक का दीदार असी भी करना है। अल्लाह पिछलियां कीतियां तू मुआफ कर दे, अगां असी वादा करने गंदे काम असी नहीं करते, नेक काम करांगे, अल्लाह तू सानू बगैर हिसाब तो जन्नत दे दे, कहो आमीन। अल्लाह सानू बगैर हिसाब तो जन्नत दे दे। अल्लाह रमजान दा महीना है, जुमातुल मुबारक दी घड़ी है, अल्लाह असी तेरे बंदे तेरे सामने दुआ करने आ, अल्लाह साडे गुनाहां नूं भी नेकियां दे अंदर बदल छड़। अल्लाह तेरी रहमत बड़ी वसी है, मर्द औरतां आके बैठे हैं, अल्लाह मेरियां मावां भैणां भी तेरियां बंदियां ने, अल्लाह उन्हां दे भी गुनाह मुआफ करके उन्हां नूं भी जन्नत दियां हूरां दी सरदारी नसीब कर दे। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।